دیتا ہے. اللہ فرماتے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. رب ذوالجلال فرماندے نے میں اس بات دا فیصلہ کیتا ہے اے دنیا جہان دیو لوگ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا. اللہ دا اے فیصلہ آ چکے ہے. رب ارشاد فرما رہے نے تُسا میرے تو علاوہ کسے دی عبادت نہیں کرنی. اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ احسانا تے اپنے والدین احسان کر جانا ہے. اللہ فرماندے نے اما یبلغن عندک الکبر احدہما فرمایا اگر اونا دعا وچوں ایک بڑھاپے اندر پہنچ جائے یا دونوں بڑھاپے اندر پہنچ جائے تے اللہ فرماندے نے او کلاہما فلا تقل لہما اف فرمایا اونا دے سامنے اف تک بھی نہیں آکھنا. فرمایا ولا تنہرہما تے اونا نو چڑکنا بھی نہیں. وَلَا تَنْحَرُهُمَا اونا دنال جناب زیادتی بھی نہیں کرنی. اونا نال جناب گفتگو غلط بھی نہیں کرنی. اللہ فرماندے نے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا تے اونا نال جدوں گل بات کرنی ہے بڑے اچھے انداز نال کرنی ہے. اونا نال جدوں گل بات کرنی ہے تے بڑی محبت نال گل بات کرنی ہے. جدو والدین نال گل بات کرنی ہے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا بڑے اچھے انداز نال گفتگو کر جانی ہے. فرمایا وَيَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ فرمایا اونا دے سامنے اپنے آپ نو چکا لینا. آوے نائنا آج کوئی بندہ کھڑا ہوئے عدالت دے اندر تے جج سامنے موجود ہوئے او سونیا تو جج دے سامنے تو چک جانا ہے. آج دنیا دے جناب کسے لیڈر سامنے کھڑا ہونا ہوئے تے آج تے بندہ بڑے ادب نال کھلوندا ہے. او تیرے دل دے اندر دنیا دے چودھری دا دے ڈر ہے وے تیرے دل دے اندر دنیا دے جج دا تے ڈر ہے وے پر افسوس تیرے دل دے اندر اونا دی محبت ہی ختم ہو گئی جنہ تینو انگلی پھاڑ کے چلنا سکھایا. افسوس اونا دے واسطے تیرے دل اندر محبت ہی مک گئی جنہ تینو ہاتھ نال پکڑ کے کھانا سکھایا. اللہ فرماندے نے وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ جناح الذل من الرحمہ. اللہ فرماندے نے اے میری بندی ہو اونا دے سامنے تسا عاجزی دا اختیار کرنی ہے. اونا دے سامنے چوک جانا ہے. فرمایا وَقُلْ لَهُمَا اللہ فرماندے نے وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا تے اپنے اونا والدین واسطے دعا کر جانی ہے. اللہ فرماندے نے وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اونا دعا واسطے دعا کر دینی ہے. اے اللہ اینا میرے ماں بیاں تے رحم کر دے. اللہ جس طرح اینا میرے بچپن تے رحم کیتا آوے نینا اوہ ماں نو پوکھ لگی ہوئے تے ماں سب تو پہلا اے ویندی ہے ہائے میرا بچہ پکا ہے بھی ہے کہ نہیں. ہائے بچہ پکا ہوئے تے ماں نو اپنی بھوک پیاس دی فکر نہیں ہوندی. اللہ اللہ او سونیا کدی غور تے کریا کر اپنے باپ دیاں محنتاں تے مزدوریاں تے کدی غور و فکر تے کریا کر. او تو چھوٹا جیا سے تے تیرا باپ سارا سارا دل آئے سر تے دابڑا اٹھا اٹھا کے آئے محنتاں کر کر کے آئے تو
گروپ دے اندر اے باپ اللہ اللہ صبح تو لگ کے شام تک ایک اولاد واسطے او سونیا تیرے میرے واسطے اے ساری ساری عمر اے باپ جیڑا کماندہ تھک دا نہیں اللہ اللہ او ماں باپ جیڑے نے او نا کنہ تیرے تیرم کیتا آئے بچپن دے اندر آئے بچہ جیڑی چیز منگے ماں باپ حاضر کر دندے نے او سونیا آج تے مانل تینو بولنا اچھا نہیں لگ دا آج تے ماں دیاں گلاں چنگیاں نہیں لگ دیاں ایک ویلا ہو سی جدو ماں دے سامنے آ جاندہ سے تے کوئی چیز دے سامنے اشارہ کر تے ماں دسن تے مجبور ہو جاندی حتیٰ کہ تو پوچھ کے چھڑ دسیں تے ماں بھی دسن تے مجبور ہوندی او تیرے ہر لفظ لفظ تے ماں جی جی آندی اللہ اللہ آج ماں دو بول بول لے آج تیرے تے میں تو برداشت نہیں ہوندا اللہ اللہ او سونیا کنہ اس ماں نے رحم کیتا ہے اللہ اکبر تے مولا بڑی پیاری گل فرمام دینے سردیوں گرمیوں کرے حفاظت تے بہت پیار زیادہ سردیوں گرمیوں کرے حفاظت تے بہت پیار زیادہ لوریاں دین دی تھوڑا سوندی تے خدمت وچ آمادہ تو رووے تے دوڑی آوے او تو رووے تے دوڑی آوے آئے دوڑی آوے او تو روویں تے دوڑی آوے تے جند کرے قربانی او دودھ پلاوے لاڈ لڈاوے تے دور کرے پریشانی اللہ فرمان دینے وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اللہ فرمان دینے ان آواز سے دعا کرنا حق اولاد آئے کہ اللہ جس طرح میرے بچپن تے اللہ رحم کیتا او ویندا نہیں رات سردی دی ہووے تے بچہ بستر تے پیشاب کر دے بچہ سجے پاسے پیشاب کر دے ماں اپنے بیٹے نو کھبی سائیڈ تے لیٹا دیندی ہے ماں باپ گلی سائیڈ تے لیٹ جاندی ہے آئے میرے بچے نو کتے ٹھنڈی نہ لگ جائے او بچہ کبے پاسے بھی اگر پیشاب کر دے تے ماں اپنے بچے نو اٹھا گئے اپنے سینے تے لیٹا دیندی ہے آئے کتے میرے بیٹے نو اللہ اکبر کوئی پریشانی نہ آ جائے او ماں تے انہا پیار کرنے والی انہا محبت کرنے والی اللہ اللہ اگر اینا ماں پیانل اگر اینا ماں باپ دینال محبت کریں گا تے رب ذوالجلال دی قسم ہے اینا ماں باپ دی محبت دی وجہ تو رب ذوالجلال فیضہ بھی بڑا عطا فرمان دینے منو یاد آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے پیارے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرمان دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے کہ جیڑا بندہ چاند ہے کہ میری عمر دے اندر اضافہ ہو جائے جیڑا بندہ چاند ہے کہ میرے رزق اندر اضافہ ہو جائے او سونیا آج کیڑا بندہ ہے جیڑا آکے میری عمر جی اضافہ نہ ہوئے آج کیڑا بندہ ایسا ہے جدائے ذہن نہیں کہ میرے رزق جے برکت آ جائے تے آقا علیہ السلام فرمان دینے جیڑے بندے دی خواہش ہے کہ او دے رزق جے برکت آ جائے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے اون دے واسطے ضروری ہے کہ اپنے ماں باپ دی خدمت کر جائے اپنے ماں باپ نال محبت کر جائے اپنے ماں باپ نال اچھا سلوک
کر جائے اللہ ذوالجلال او دے رزق جے بھی برکتاں عطا فرما دیں گے رب ذوالجلال او دی عمر چے بھی برکتاں عطا فرما دیں گے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے پیارے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے تے آقا علیہ السلام دی موجودگی دے اندر ایک بندہ آ جاندہ ہے آگے آمدہ سونے نبیاں میرے کو گناہ ایسا ہو گیا ہے کہ جن دی وجہ تو میں بڑا پریشان ہاں سونے نبیاں کوئی حال کڈیا جائے تے آقا علیہ السلام فرماندے نے اے آن والیا میرے دیوانیا اے میرے پروانیا صحابیاں او سونیا تیرے کل گناہ ہو گیا آندے ہاں سونیا نبیاں میرے کل گناہ ہو گیا تے آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابی منو اے تے دسنا تیری ماں گھر دے اندر ہے کہ نہیں آندے سونیا نبیاں میری ماں تے فوت ہو گئی ہے میری ماں موجود نہیں تے آقا علیہ السلام فرماندے نے اے سونیا مینو اے تے دسنا تیری خالہ ہے کہ نہیں آندہ ہاں سونیا نبیا میری خالہ موجود ہے تے آقا علیہ السلام فرماندے نے او پیارے جویں اپنی ماں نال محبت کردا سیں جا اپنی خالہ دے نال اسے انداز نال تیرا کام محبت کرنا ہے رب ذوالجلال تیرا گناہ معاف فرما دیں گے کیونکہ رب ذوالجلال اعلان جو فرما رہے نے اللہ فرمان دینے ان الحسنات یذہبن السیئات رب ذوالجلال فرمان دینے جیڑا بندہ نیکی کر دے اس نیکی دی وجہ تو میں رب گناہوں مٹا دینا اور سونے آتے سینا اگر تیری ساری زندگی دے گناہ نے تے اپنی ماں باپ دی خدمت کر جا رب ذوالجلال تیرے اینا گناہوں نیکیاں در تبدیل فرما دیں گے اللہ اللہ اوہ ماں پیاں دا تے فیدہ ہی بڑا ہے اگر ماں پیاں دا نال نیکی کیتی ہوئے تے رب ذوالجلال بڑیاں بڑیاں مشکلاں دور کر دیں دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے اے میرے صحابہ پہلے زمانے دے اندر تین بندے بنی اسرائیل دے رات سفر کر دیا حتیٰ کہ چٹیل میدان چے پہنچ جاندے نے اندھیری رات حتیٰ کہ بارش آ جاندی ہے ہائے آندھی آ جاندی طوفان آ جاندا ہے اے جناب بارش تو بچن واسطے اس طوفان تو بچن واسطے ایک غار دا رستہ اختیار کرتے نے حتیٰ کہ تینوں بندے غار دے اندر داخل ہو جاندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدو اے بندے غار اندر داخل ہوئے نا اے نہ سمجھیا اسی محفوظ ہو گیا پر اے نانو کی پتہ سی ساڑھے تے آزمائش آ گئی ہے اے در غار اندر داخل ہوئے او در غار دا منہ بند ہو جاندہ ہے اے تینوں بندے پریشان ہو جاندے نے آندے نے آپس اندر گفتگو کرنی شروع کر دیندے نے ہائے آج ساڑی شامت آ گئی آج اسی بچ کے نہیں نکل سکتے ہائے اسی تھے مر جاوان گے ہائے تانو کوئی یاد بھی نہیں کرے گا او نہ سوچیا او نہ بھی جو ایک بندہ اٹھیا او نے آکیا کوئی ایک عمل ایسا ویکھو نا جڑا اللہ دی رضا واسطے کیتا کھوے آج اللہ دے سامنے پیش کرو ہو سکتا ہے اللہ اس عمل دی وجہ تو اللہ اس پتھر نو دور کر دے ایک بندہ اٹھ دے آندے اللہ تینوں پتہ ہے میں مزدور لائے سا حتیٰ کہ ایک بندہ مزدور جیڑا ہے میرنا ناراض ہو کے چلا جاندہ ہے حتیٰ کہ کافی دیر تو بعد اس بندے نو ضرورت پہ جاندی ہے آکے میرے سامنے اس بات دا اقرار کر دے اے میرے مالک تینوں پتہ ہے میں مزدوریاں کیتیاں سا او مزدوریاں جمینوں واپس لوٹا دے آندے اللہ تینوں پتہ ہے میں انہیں دی مزدوریاں دا
او دی مزدوری نو میں جمع فرمایا، او دی وجہ تو میں بکریاں خریدیاں، او دی وجہ تو برکت پیدا ہو گئی۔ اللہ اکبر۔ اے آن والے مزدور نو میں آکھیاں اے سارا مال تیرا ہے۔ اللہ اللہ۔ اے مزدوراں دے اے میرے مالک میرے نا مذاق دینا کرنا۔ انہیں آکھیا نہیں نہیں اللہ والیا میں تیرے نا مذاق نہیں کردا، میں تے اے تے اللہ دی رضا دی خاطر اے میں تیری مزدوری سام کے رکھی سی، آج آگے جا سارا مال لے جا۔ اندے اللہ اے مال میں نو دے دیتا، اللہ تیری محبت دی خاطر اللہ تینو اے عمل قبول ہے تے اللہ پتھر پیچھے ہو جائے، حتیٰ کہ آقا علیہ السلام فرماتے نے اے تھوڑا جا پتھر پیچھے ہو جاندہ ہے پر اینا گو پیچھے ہوندہ ہے کہ جناب بندے باہر نہیں نکل سکتے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے دوسرا بندہ آندہ ہے اللہ تینو پتہ ہے میں اپنے چچا دی بیٹی دینال ان دینال محبت کردہ ساں، ایک وقت ایسا بھی آیا حتیٰ کہ میں برائی تے مادہ ہو جانا، اللہ تیری رحمت دینال اللہ میں برائی تو بھی بچ گیا، اللہ صرف تیری رضا دی خاطر اللہ میں برائی تو بچیا، اللہ اگر تینو یہ عمل پسند ہے اللہ اس پتھر نو دور کر دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے پتھر پیچھے ہٹ جاندہ ہے پر اینا پتھر پیچھے نہیں ہٹیا کہ بندے باہر نکل جائے، حتیٰ کہ تیسرا بندہ بھی انجھے اللہ دے سامنے کھڑا ہو جاندہ ہے، آندے اللہ تینو پتہ ہے اللہ میں بکریاں چرانا، اللہ ایک دن ایسا بھی آ جاندہ ہے آئے سارا دن میں بکریاں چرا چرا کے حتیٰ کہ رات دا کافی عرصہ گزر جاندہ ہے، میں اپنے گھر دے اندر پہنچنا تے میں اچانک کی وینا میرے بچے بھی ہائے ستے نہیں، میری بیوی بھی جاگ دی ہے پئی، میں ویکھیا ہائے میرے بڈھے ماں باپ جیڑے نے ہائے وڈیرے ماں باپ اجے اللہ اکبر سو چکے نے، آندہ میں اللہ اے بکریاں دا دودھ چو لینا تے اللہ برتن دی اندر ایک پیالے چے اندر پا کے آئے پیالہ دودھ دا پر کے اللہ تینو دینا میں اپنے ماں باپ دے سرانے کھڑا ہو گیا، اللہ اللہ میں اپنے بچیاں دی بھوک پیاس نو ترجیح نہیں دیتی، اللہ جدو میرے ماں باپ اٹھے سن اللہ انہاں نو دودھ پیش کر دیتا، اللہ اگر تینوں یہ عمل پسند ہے اللہ اس پتھر نو دور کر دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اس بندے دا دعا کرنا ہوندہ ہے، اللہ ذل جلال نے اس پتھر نو دور کر دیتا، حتیٰ کہ تینے بندے جیڑے نے غار تو باہر آ جاندے نے، او سونے پتہ لگے اگر تو والدین نہ نیکی کریں گا، اگر والدین دی کیتی ہوئی والدین کیتی ہوئی نیکی اللہ دے سامنے رکھ کے دعا کریں گا، اللہ بڑیاں بڑیاں مصیبتاں دور کر دیندے نے، اللہ بڑیاں بڑیاں مشکلات دور کر دیندے نے۔ اس واسطے آتے سینا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی آگے آندہ سونیا مینو اے تے دسونا سب تو زیادہ کندہ حق کے میں کندی خدمت کر جاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے میرے صحابی امو کا آقا فرماندے نے تیری ماں دا، اللہ اللہ پھر آمدے سونے نبیاں کندہ حق ہے، آقا فرماندے نے امو کا تیری ماں دا حق ہے، آقا علیہ السلام پھر فرماندے نے او سونے تیری ماں دا حق ہے، آتا کہ آقا علیہ السلام نے پھر فرمایا سم ابو کا تیرے باپ دا حق ہے، او سونے پتہ لگ دے پیا ماں باپ
باپ نال محبت دا اظہار نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سمجھا دیتا ہے. میں پھر کیوں نہ کہاں میں صدقے جاواں ماں دے نام تو, میں صدقے جاواں ماں دے نام تو. ماں آکھیاں سینے وچ ٹھنڈ پیندی, میں صدقے جاواں ماں دے نام تو. ماں آکھیاں سینے وچ ٹھنڈ پیندی, او جدو پیار نال یارو ماں کہیے, او جدو پیار نال یارو ماں کہیے, لگدا جویں منہ تے کھنڈ پیندی. او جدو پیار نال یارو ماں کہیے, لگدا جویں بھلاں تے کھنڈ پیندی. او جڑا کرے نہ مانو کھنڈ یارو, جڑا کرے نہ مانو کھنڈ یارو, او دی کدی نہ پونجے کانڈ پہندی. او جے ہووے پتر گستاخ ماں اپنی دا, اونوں دعا جہانا جے پھانڈ پہندی. اس واسطے آتے صحیح نا, اگر ماں باپ نال محبت کیتی ہوئے گی رب ذوالجلال دی قسم ہے رب دنیا تے بھی عزت دے گا. رب ذوالجلال فرما میرے آقا علیہ السلام فرماندے نے, اور جندے تے ماں باپ راضی نے اوندے تے عرش والا رب بھی راضی ہے, اور جدے تے والدین ناراض نے اودے تے سونا رب بھی ناراض ہو جاندا ہے. آ ویکھتے صحیح نا, جنہ تے ماں باپ ناراض نے انہاں نو رب ذوالجلال نے مقام کنا عطا فرمایا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اے پیاری بیوی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو آقا علیہ السلام فرماندے نے, نی عائشہ پیاری ہے میں ستا سا تے خواب دے اندر میں کی ویکھیا رب ذوالجلال نے مینوں جنت دا نظارہ کرایا, رب نے جنت دکھا دیتی ہے. آقا علیہ السلام فرماندے نے جدوں میں جنت اندر ویکھیا آقا فرماندے نے قرآن پڑھن دی آواز آ رہی ہے تے آقا علیہ السلام فرماندے نے میں پوچھیا اے کون ہے تے پتہ چلدا سونیا اے او تہاڈا صحابی ہے حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ. اے قرآن پڑھدا تے آواز جنت چ پہنچدی ہے. آقا علیہ السلام فرماندے نے او اللہ اکبر. آقا علیہ السلام نے صحابی نو پوچھیا او سونیا اس طرح میں خواب اندر ویکھیا کیڑا ایسا عمل کرنا ہے تے آندا سونیا میرے آقا علیہ السلام بھی فرماندے نے او میرے صحابہ اندی وجہ اے وے کہ اپنی ماں نال بڑی محبت کردا ہے, اپنی ماں دی بڑی خدمت کردا ہے, اپنے والدین نال بڑی محبت نال پیش آندا ہے, جن دی وجہ تو رب ذوالجلال نے مقام عطا فرما دیتا ہے.